الاضحیٰ پڑھنے والے ہو پتہ لگیا اسماعیل تو بچیا جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماندا بندیا جے بچنا ہی 5 ویلے پیشانی زمین تے رکھیا کری میں تینوں بھی بچا لواں گا تینوں بھی بچا لواں گا بندہ بچدا ادو ہی ہے جدو رب دے سامنے اپنی پیشانی نو جھکا دیندا ہے ان صلاتی و نسکی ساڑیاں نمازیں ساڑی قربانی و محیایا ساڑیاں زندریاں و مماتی اور ساڑی موت للہ رب العالمین سارا کچھ اس اللہ واسطے میں جڑا رب العالمین اسی اج سارے اکٹھے ہو کے حاضر ہو کے اپنے رب دی بارگاہ صرف جانور دی قربانی ہی پیش کرنے نہیں آئے بلکہ اپنا آپ پیش کرنا آیا کہ مالکہ اسی حاضر ابراہیم علیہ السلام نے اپنا پتر زبانے کی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے رب تو اپنا تن من دھن وطن اولاد ہر چیز قربان کر دیتی اللہ نے اگر پتر دیتا تے 90 سال دی عمر وچ دیتا پتر دے نال ہی امتحان دا پرچہ بھی دے دیتا آکھیا کہ اس پتر نو ہن میری راہ چ قربان بھی کرنا ہے گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی عبادت دے اندر تے اپنے رب دے نال اتنا اخلاص سی کہ آپ نے اپنی جان ہی نہیں اپنا سب کچھ اپنے مالک تو قربان کرنے واسطے ہمیشہ تیار رکھیا جب بھی رب نے فرمایا کہ اے ابراہیم میرے سامنے سر جھکا دے قال اسلمت لرب العالمین حضرت ابراہیم علیہ السلام نے اسے ویلے سر جھکا کے کیا میرا سر جھک گیا اس رب واسطے جڑا رب العالمین ہے ہن پتر دی باری آئی نا یار طالب علم امتحان دے بنا تو کہندا جب پرچہ بڑا مشکل سی پر امتحان لین والا استاد کہندا ایڈا بھی مشکل نہیں سی شاگرد نو امتحان مشکل لگے تو کہندا مشکل ہے پر جتھے امتحان لین والا آپ آکھے ان ھذا لہو البلاء المبین کہ اے بڑی بڑی بلا تے بڑی بڑی آزمائش امتحان لین والا خود کہہ رہا کہ بڑی بڑی آزمائش ہے بڑا پٹاڈا پرچہ سی پر واہ ابراہیم علیہ السلام تو اس پرچے نو بھی حل کر کے بکھا دیتا تو فی ہون سماعت فرما رہے سو کہ ابراہیم پتر لے کے ٹورے ہون ایتھے آکے نا حضرت میاں محمد بخش نے شاہ جی ایک عجیب جا منظر پیش فرمایا پڑھا جا تو سبحان اللہ اللہ دے نبی ابراہیم نالے پتر نو لئی جا رہے نالے پڑھ دے جا رہے آسے آؤ سے عمر گزاری چھلے خار ہزاراں مالی باغ نہیں دیکھنے دیندہ آیاں جدوں بہارا ہن جڑے ویلے بہار ویکھن دا ویلا آ گیا اللہ دے قرآن نے رکشا جو پیش فرمایا فلما بلغ معه یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین کیسا امتحان ہے کہ باپ تے پتر دا موڈا برابر ہے یعنی ایڈا جنا تے جوان پتر ہو گیا تے اکھے پتر میں نو حکم ہے تینو ذبح کرنا ہے تے پتر نے کی اکھیا قال یا ابت افعل ما تؤمر اکھے ابا جی جڑا حکم ہے پورا کرو ستجدنی انشاءاللہ من الصابرین آئی اللہ والیاں دا اصول او ہر گل چ کہندے نے انشاءاللہ جے میرے رب نے چاہیا تو انشاءاللہ من الصابرین تسی میں نو صبر کر
کرنے والا پاؤ گے ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھی تو یاد ہے کہ ابا نے پتر دے حلق تے جدو چھری رکھی تے پتر نے آکھیا ابا جی ذرا اپنی اکھ تے پٹی بن لو پٹی بن لو ایڈا سونا پتر ویکھ کے کدھر ہو سکتا قربانی کرن نو جی نہ کرے تے ابا جی پٹی بن لو ابراہیم علیہ السلام نے جدو اکھ تے پٹی بن دی نا تے آکھیا ابا جی میری کچھ وصیتاں نے آکھیا بول پتر کی وصیت ہے اللہ دے نبی اسماعیل نے عرض کی دی ابا جان ذرا میرے ہاتھاں تے پیراں نو رسی بن لو فرمایا پتر اے دل کی بجائے عرض کی دی ابا جان جدو تساں چھری پھیرنی ہے میں تڑپنا ہے تڑپدیاں کوئی خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے پے گیا کدھر میرے باپ دی بے ادبی نہ ہو جائے عرض کی دی ابا جان دوسری وصیت ہے بھائی اپنے ذرا کپڑے بچا کے رکھے تے اکھاں تے پٹی بھی بن لے آج کدھر پتر دا حسن وے کے قربانی کرن جی نہ کریں جڑے ویلے تیسری وصیت ویلا آیا عرض کی دی ابا جان ذرا میری قمیض اتار لے آ جائے عرض کی دی ابا جان میری قمیض میری امی حاجرہ نو دے دے آج فرمایا پتر دی کی وجہ عرض کی دی میری امی نے جدو کسے دا جوان پتر ویکھنا ہے میری ماں میری یاداں آ جانیاں نے میری قمیض ذرا گھر لے جاؤ میری امی میری قمیض نو اکھیاں تے لاوے گی میری ماں دے دل نو تسلی ہو جائے گی نوجوانو باپ نے پھر پتر نو لٹا لے آؤ آسمان دیا حوروں دیا چیخیں نکل گئیاں فرشتے بھی رون لگے پے آسمان بالا تے شور مچ گئے او دیکھو باپ پتر نو قربان کری جا رہے آج اللہ دے نبی نے 70 بار چھری پھیر دیتی نوجوانو حلق نہیں کٹیا جا رہے آؤ فرمایا چھری کٹ دی کیوں نہیں کہنے لگی نبی اللہ میرے تے غصہ نہ کرے آجے آگ نے بھی تو انہوں نے سی ساڑے آؤ فرمایا آگ نو تے اللہ نے حکم دیتا سی ابراہیم نو ساڑی کہنے لگی آگ نو ایک بار حکم ہویا منو اللہ نے سویر دا 70 بار حکم دیتا ہے اسماعیل دا لوں بھی کٹے آؤ کہ میں تینوں دو دکھ سچ دے گا ابراہیم دے حوصلے بیر فرمایا جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا منو حکم ہے میں کری جانا اللہ دے نبی پھر چھری پھیری جا رہے پھر چھری پھیری جا رہے نالے آسمان ول ویکھے آؤ اسماعیل علیہ السلام نے اس ویلے عرض کی تھی ابا جان میری پیشانی نو ذرا زمین ول کر دیو لگدا پتر میں کہ قربانی دا دل نہیں پیا کر داؤ ابراہیم نے پتر نو جڑے ویلے زمین دے پل لٹا لے آؤ پتر دی پیشانی زمین تے لگی اللہ دے قرآن رنگ پیش فرمایا فرمایا فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اسے ویلے تمبایا گیا اسماعیل بچ گئے نوجوانوں 70 بار چھری پھیری گئی اس ویلے دمبا نہیں آیا پر جدو باپ نے پتر دی پیشانی زمین ول لگائی اس ویلے دمبا آ گیا اللہ نے فرمایا خواباں سچیاں کر کے بتا دیتیاں نہیں پتر ادو بچیا جدو باپ نے پتر دی پیشانی زمین تے لگائی عید الاضحیٰ پڑھنے والے ہو پتہ لگیا اسماعیل ادو بچیا جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماندا بندیا جے بچنا ہی 5 ویلے پیشانی زمین تے رکھیا کری میں تینوں بھی بچا لواں گا تینوں بھی بچا لواں گا بندہ بچدا ادو ہی ہے جدو رب دے سامنے اپنی پیشانی نو جھکا دیندا اللہ نے ارشاد فرمایا اپنا پتر لے جاؤ ابراہیم دی چیخ نکل گئی عرض کیتی 90 سال دے بعد دیتا عرض کیتی یا اللہ ہن منگ لے آئی میں دینا تے لیندا بھی کیوں نہیں اللہ نے فرمایا ابراہیم تیرا پتر میں کی کرنا ہے فرمایا جے لینا ہے اوندا دین دی لوڑی کیڑی سی عرض کیتی یا اللہ پھر ڈاڈا امتحان کیوں لے آئی اللہ نے فرمایا یاد کر کیڑی دعا کردا رہیا ہے عرض کیتی میں دعا ماں کردا رہیا رب حبلی من
الصالحین، یا اللہ مینوں صالح پتر دے دے۔ اللہ نے فرمایا تے میں کی بشارتاں دتیاں؟ عرض کیتی یا اللہ تو بشارت دیتی، فبشرناہ بغلام حلیم، باپ نے صالح منگیا، اللہ نے فرمایا اسا حلیم دیتا، انہیں صالح منگیا انہیں حلیم دیتا۔ عرض کیتی یا اللہ میں تے صالح منگدا رہا، تو حلم والا حلیم دینا ہے۔ اللہ فرمایا میں صالح بھی دیتا حلیم بھی دیتا ہے۔ فرمایا دیکھ لے ایڈا صالح تے حلیم ہے، پتر صالح منگدا رہا ہے، میں تینوں حلیم دیتا۔ چھری پھیر دیتی یا بولیا ہی نہیں۔ فرمایا تینوں دسنا چاہنا ہوں جویں دا منگدا رہا ہے میں اوویں دا ہی دیتا۔ فرمایا ویکھ لے میں تینوں دسنا سی جویں دا منگدا سی اساں اوویں دے دتا ہی، صالح بھی دتا ہی تے حلیم بھی دتا ہی۔ ایسا علم والا اے اونج اودی مرضی ہے، کسے نو حلیم دے دیندا ہے، کسے نو حلیمہ دے دیندا ہے، کسے نو حلیم تے کسے نو حلیمہ دے دیندا ہے۔ وہ بڑے علم والا رب ہے، انہیں پتر بھی حلیم دیتا۔ جدو قربانی دا ویلا آیا نا تے پتر دے حلق تے چھری رکھی تے دمبا آیا تے آسمان والے ویکھ کے تے رو کے عرض کیتی مولا ایڈا ڈاڈا امتحان کیوں؟ فرمائی یاد کی کہندا سے رب حب لی من الصالحین، رب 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 او جڑا حال ویلے رب کہندا سی نا رب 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 رب، فرمایا تیرا رب رب کہنا بڑا ہی سونا لگدا سی۔ پھر میں تینوں پتر دیتا، تیری توجہ پتر ول ہو گئی، تو ایک دن پتر دا منہ چومیا تے فرشتے روڑے پا دیتے یار تیرا ہے تے منہ پتر دا چوم دئی۔ اللہ فرمایا ویکھو جے میں چاہیا تے نے پتر بھی قربان کر دینا ہے، آکھیا پھر ذرا آزما کے ویکھنا۔ اللہ فرمایا پھر میں پتر مانگ لیا تے اللہ فرماتا جدوں تو پتر قربان کر لگیا پھر میرے ول ویکھیا نا تے میں پھر پتر دی جگہ دمبا بھیج دیتا۔ یا اللہ گل سمجھ نہیں آئی۔ فرمایا جدوں رب رب کردا سا تیرا دھیان میرے ول سی، پتر دیتا تے دھیان پتر ول ہو گیا، پتر دین لگیا پھر دھیان میرے ول ہو گیا۔ فرمایا ایو تے دسنا چاہنا دھیان میرے ول ہی رکھیا جے گھاٹے نہیں پین دیواں، دھیان رب والی رکھیں، دھیان رب والی رکھیں، پھر میں تینوں گھاٹے نہیں پہن دیواں گا۔ آری بلا لوگ ارشاد فرما دے لیں ابراہیم نے پتر دے حلق تے چھری چلا کے اللہ کی بارگاہ وچ عرضاں کیتیاں، لے سجنا اساں دوڑ نبھائی جان تیرے نا لائی، ہو جاویں تے مل گئی کل خدائی۔ پھر رب نے فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا ابراہیم تینوں اساں لوگاں دا امام بنا دیتا۔ پتہ لگا امام بننا ہوئے تے پھر 18 سال دا اکبر بھی دینا پیندا ہے تے اکبر بھی دینا پیندا ہے، 6 مہینے دا اصغر بھی دینا پیندا ہے تے سونا جا اسماعیل بھی دینا پیندا ہے۔ امام وہی بندا ہے جڑا اودی راہ وچ قربانیاں پیش کر دے۔ میری ملت دے نوجوانوں اج دی قربانی قرب چوں نکلے، قرب دا مطلب اللہ دے قریب ہونا، اے قربانی ہوگی جنہیں تو رب دے قریب کر دینا۔ اے دے چاہ اخلاص رکھے جے، نیت دی صفائی رکھے جے، نیت جتنی صاف ہوئے گی قربانی دا ہر وال تو ہڈے بدلے نکی بن جائے گا، پل صراط دی سواری بھی بنے گا۔ مگر کدوں جدو نیت خالص رکھے جے، اپنے رب نو خلوص نال اپنی عبادت پیش کرے جے، پھر آ قربانی تو ہڈے رب دے قرب دا باعث بنے گی۔ اللہ تعالیٰ ساڑیاں قربانیاں نو اپنی بارگاہ قبول فرمائے، جڑے کر رہے اللہ قبول فرمائے، جڑے نہیں کر سکتے اللہ انہوں نے بھی توفیق عنایت فرمائے۔ عالم اسلام دی اللہ خیر فرمائے۔ نماز عید الاضحیٰ دی جماعت حضور قبلہ قاضی صاحب قبلہ استاد گرامی فرما دینے اللہ تعالیٰ ساڑے واسطے اجد ذہن و ذریعہ نجات بنائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔